نبی مکرم صلی اللہ علیہ وسلم باہروں گھر آئے نیں تے ام المومنین اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا تشریف فرما سن۔ میرے حضور آ کے تے آکھن لگے، عائشہ، بھکھ بڑی لگی۔ تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کردیاں نیں، یا رسول اللہ، سر دے وچ پیڑ بے بہا اے، درد بہت زیادہ اے، سر پیڑ بڑی پئی ہوندی اے۔ تے میرے حضور آکھن لگے، عائشہ، جے آٹا میں گن دیاں، پیڑے بنا دیاں، تے فیر روٹی پکا دیو گے؟ میرے حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے یداللہ والے گورے گورے ہتھاں دے نال آٹا گنھیا، پیڑے بنا کے تے اماں جی عائشہ صدیقہ نوں دتے، تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے میرے حضور نوں روٹی پکا کے دتی۔ میں نوجواناں نوں آکھاں گا، میں جیہڑے مرد نیں اوہناں نوں آکھاں گا کہ اگر گھر دا ماحول خوشگوار چاہندے ہو، گھر دا ماحول پرسکون پرامن چاہندے ہو، تے میرے حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی اسوہ حسنہ، اوہناں دی زندگی دا مطالعہ کرو کہ اوہناں دی حیات کیسی سی۔ بڑی بابرکت ہستی، جنہاں دے نال دا نہ اوہناں توں پہلاں کوئی آیا سی، نہ قیامت دیاں دیواراں تک کوئی آ سکدا اے۔ میرے حضور اپنے گھر دے کم خود کردے۔ ساڈے آئیڈیل، ساڈے رہنما دنیا و آخرت دے، ساڈے جیہڑے رہنما نیں، جیہڑے رہبر نیں، جیہڑے محسن نیں، جنہاں دے اسی پیروکار ہاں، اوہناں سانوں دسیا اے کہ گھر دا سکون، گھر دا امن، گھر دا چین، گھر دا ماحول کیویں ٹھیک رکھنا اے۔ تسی باہروں گھر آؤندے ہو، تہاڈی ہمشیرہ، تہاڈی امی یا تہاڈی بیٹی یا تہاڈی بیوی مسلسل کم کر کر کے تھک گئے نیں۔ اگر تہاڈی اپنی دھوپ نکلدی اے تے اوہناں دے گھر دے کم دے وچ اوہناں دا ہتھ وٹاؤ۔ ایہہ نبی صلی اللہ علیہ وسلم دی سنت اے کہ گھر دیاں کماں دے وچ ہتھ وٹانا۔ ٹھیک اے، مثال دے طور دے اُتے مثال دین لگا کہ تہاڈی بیوی، تہاڈی بیٹی، تہاڈی امی یا تہاڈی ہمشیرہ کوئی وی، اوہ اگر کھانا بنا رہیاں نیں یا کوئی کم کر رہیاں نیں، تہاڈا شلوار چ ناڑا پانا، یار خود اٹھ کے پا لو۔ ضرور اوہناں کولوں کم چھڈوا کے تے فیر اوہناں نوں آکھنا، میری شلوار چ ناڑا پا کے دے۔ یا میں عام گل پیا کرنا، عام جنرل جیہڑا ساڈا ماحول اے کہ مطلب میں ہن گھر دا کم کراں گا، میں خود اپنے کپڑے استری کراں گا، اپنی جتی میں خود پالش کراں گا، میں مرد ہاں۔ ایہہ کاہدی مردانگی اے کہ جے مثال دے طور تے اوہناں کولوں کوئی تھوڑا جیہا لیٹ ہو گیا کم تے اوہناں دے اُتے چڑھائی کر جانا، گالاں کڈھنا یا مارنا یا بے عزت کرنا، ایہہ مردانگی دے زمرے چ شامل نہیں ہوندا۔ ایہہ سمجھو کہ بے وقوفی دے انتہا گھٹیا ترین درجے دے اُتے اوہ بندہ اے جیہڑا کہ نمک ودھ پے گیا تے گھر دے وچ شور شرابہ، ہلا گلا۔ ساڈے کڈے نوجوان، کئی لڑکے ایسے نیں، کئی مرد ایسے نیں، سارا دن باہر خوش باش رہن گے، راضی بازی رہن گے، ہسدے کھیڈدے رہن گے، لیکن جوں ہی گھر آؤن گے تے جناب عالی اکھاں کڈھ کڈھ پئے پھرن گے، یعنی کہ میں بندہ ہاں، میں مرد ہاں۔ توں کاہدا بندہ ایں؟ توں کاہدا بندہ ایں کہ تیرے گھر دے ہی تیرے رویے توں خوش نہیں اے؟ باہر بڑا راضی بازی، گھر آؤندیاں سار ہی پتہ نہیں کیہڑا بھوت سوار ہو جاندا۔ اللہ دے بندیو، گھر دے ماحول خوشگوار رکھن دا سب توں بہترین کلیہ ایہہ وے کہ اسوہ حسنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا، حضور صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ دا مطالعہ کیتا جائے۔ اپنے ہتھاں دے نال میرے حضور کنے گھر دے کم کر دیندے سن۔ توجہ ہے میری بات دی طرف؟ مثال دے طور تے اک جوان، اک بندہ، باہر رہن والے اس گل نوں اچھی طرح سمجھ سکدے نیں کہ یار اگر 8 گھنٹے یا 10 گھنٹے یا 12 گھنٹے باہر تسی کسے ٹھیکیدار دی یا کسے مالک دی مزدوری کر کے آؤندے ہو، اوتھے اینا کم کر آؤندے ہو تے گھر آ کے اگر 10 منٹ، 5 منٹ، اوہ وی سمجھو کہ کم دے زمرے چ شامل کر لو کہ اوتھے کر آؤندے تے ایتھے 2 منٹ کم کردیاں کی ہوندا اے؟ توجہ ہے میری گل ول؟ سو گھر دے ماحول خوش رکھو، گھر دے وچ اپنے جیاں نوں تنگ نہ کرو۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بہترین انسان اوہ اے جیہڑا اپنے اہل و عیال واسطے بہتر اے۔ سو اس واسطے اچھا بندہ بنن واسطے ایہہ وے کہ اپنے گھر دیاں نوں کم از کم آسان رہن دیو، خوش رہن دیو، سکھی رہن دیو۔ اسے طرح جیہڑیاں عورتاں نیں، جیہڑیاں ماواں، بیٹیاں، بھیناں، بیویاں، میں ساریاں نوں ایہہ عرض کرنا کہ جیہڑا تہاڈا بھائی اے یا تہاڈا خاوند اے یا تہاڈا بیٹا اے یا تہاڈا باپ اے، سارا دن مسلسل مشقت، محنت، دھپ دے وچ، گرمی دے وچ، خون پسینہ اک کر کے تہانوں خوش رکھن واسطے آؤندیاں پھل فروٹ لے کے آؤندا اے یا گھر دا اناج لے کے آؤندا اے یا گھر دی ضروریات زندگی دیاں جیہڑیاں چیزاں نیں اوہ پوریاں کردا اے۔ کم از کم اوہنوں خوش رکھو، اوہنوں راضی رکھو، اوہنوں سکون لین دیو، اوہنوں تنگ نہ کرو۔ گھر دے وچ، ہر گھر دے وچ اونچ نیچ ہو جاندی، چنگی ماڑی ہو جاندی۔ مثال طور تے اوہ اک مثال بنی اے نا کہ اک ٹوکرے دے وچ، اک چھاننے دے وچ رہندیاں بھانڈے نال بھانڈا کھہہ ای پیندا اے۔ ہر گھر دے وچ چنگی ماڑی ہو جاندی۔ اچھی عورت اوہ اے کہ جیہڑی گل نال گل، لاویں گل نہ کرے، گل نوں ودھائے نہ، جنی گل ہے یا تے اونی رہن دے، اور اگر سیانی اے، چنگی تربیت دی عورت اے، تے اوہ گل نوں گھٹ کرن دی کوشش کرے، گل نوں دبا چھڈے، رفع دفع کر چھڈے کہ کوئی نہیں، گل ہوئی ای نہیں۔ ایہہ عقلمندی دی نشانی اے۔ اور سیانا بندہ اوہ اے کہ اگر عورت کولوں، بیوی کولوں، ماں کولوں، بیٹی کولوں، بھین کولوں کوئی مسٹیک، کوئی غلطی، کوئی بول ایسا بول کھلتے، تے اوہنوں درگزر کرے۔ سو اس واسطے رشتے نبھان دا طریقہ ایہہ وے، گھر نوں خوشگوار بنان دا، پرسکون بنان دا، پرامن بنان دا اک کلیہ نسخہ ایہہ وے کہ درگزر کیتا جاوے، اک دوجے نوں برداشت کیتا جاوے، اک دوجے نوں سمجھیا جاوے۔ اور اگر اس طرح ہووے کہ میں مطلب کہ اپنا رعب پاواں، میں جیہڑا نا چڑھائی کراں، اس طرح گھر دا ماحول خراب ہو جائے۔ خواتین نوں مخاطب کر کے میں عرض کرنا چاہواں گا کہ اگر تسی چاہندیاں ہو نا کہ اسی ملکہ بن کے رہیے، تے فیر اپنے خاوند نوں بادشاہ بناؤ، کیونکہ ملکہ بادشاہ دی ہوندی۔ سو اپنے خاوند نوں بادشاہاں دی طرح سمجھو اور تسی خود بخود ملکہ بن جاؤ۔ اور اگر تسی چاہو کہ اسی خاوند تے چڑھائی کریے، اسی اپنے بندے نوں دبا کے رکھیے، اوہ بندہ چاہے کہ میں ایہنوں دبا کے رکھاں، اس طرح زندگی مشکل ہو جائے گی، خود وی تنگ ہو جاؤ گے۔ فیر اگلے بچے، جدوں اوہ تہاڈی اولاد ہوئے گی، اوہ اولاد تہاڈی لڑائی جھگڑے توں، ہر ویلے دی اک دوجے دے نال اوہ جیہڑی تساں مطلب کہ اوہ متکا لایا وے، تساں اک دوجے دے نال ضد بنائی اے، لڑائی لاؤ گے، بچیاں دے اتے بڑا غلط اثر پئے گا۔ اوہ بچے تہاڈے کولوں کی سکھن گے؟ میں والدین نوں ایہہ آکھاں گا، اگر تسی بچیاں دے باپ ہو، یا خواتین نوں آکھاں گا کہ تسی اگر بچیاں دی ماں ہو، تے بچیاں دے سامنے آپس دے وچ تلخ کلامی نہیں کرنی، جھگڑا نہیں کرنا، بچیاں دے سامنے اپنے رشتہ داراں دی برائی نہیں کرنی یا اپنے ماں پیو دی برائی نہیں کرنی۔ عورت نوں آکھاں گا کہ بچیاں دے سامنے باپ دی برائی نہیں کرنی، باپ نوں آکھاں گا کہ بچیاں دے سامنے اپنی بیوی دی برائی نہیں کرنی۔ سو اس واسطے کہ جیہڑے بچے نیں اوہ تے نویں پنیری اے، اوہناں دے ذہن دے، مطلب کورا بھانڈا اے نا، اوہدے اتے جو لکھ چھڈنا اے، اوہ بچیاں دے ذہن دے اتے رقم ہو جانا۔ میں اک مثال تہانوں دینا، بڑے غور دے نال سنیو جے۔ اک کاغذ دا ورقہ اے، اک کاغذ دا صفحہ اے، اوہدے اتے تسی کچی پینسل نال لکھو یا پکی پینسل نال لکھو، جیہدے نال وی تسی لکھو۔ کچی پینسل ای ہوندی نا کہ جلدی مطلب ریموو ہو جاندا۔ کچی پینسل دے نال ورقے دے اتے کجھ لکھو، فیر ربڑ دے نال اوہنوں مٹا دیو۔ ایہہ ہنے تجربہ کر کے ویکھ لو، مٹا دیو۔ ویکھو، غور کرو کہ جیہڑا بالکل کورا صفحہ اے اوہ، تے جتھے لکھ کے مٹایا اے اوہ جگہ اک جیہی کدی نہیں ہو سکدی۔ اسے طرح جیہڑے بچے نیں، نویں پنیری اے، جیہڑے تہاڈے چھوٹے چھوٹے ایانے نیں، اوہناں دے ذہن دے وچ جیہڑی اک واری گل نقش ہو گئی، اوہ بے شک تسی مٹا دیو، صاف کر دیو، لیکن اوہ جیہڑا کورا بھانڈا اے جیہدے اتے اک واری لکھ گھتا اے، اوہ تے صاف چیز اک جیہی کدے نہیں ہو سکدی۔ جیہڑے اک بچے نوں اچھی گل سکھائی گئی، اچھی تربیت کیتی گئی، اوہ بچہ، اور اک اوہ بچہ کہ جیہدے ذہن دے اتے اوہ لکھ دتا گیا کہ فلانا انج دا، فلانا انج دا، فلانا انج دا، اوہدے ذہن چوں نقشہ قائم ہو گیا۔ میری گل دی سمجھ آندی میں کی عرض کرنا چاہ رہیا؟ کہ اچھا ماحول، اچھی نسل واسطے بہتر ایہہ وے کہ اوہناں دی نشو نما اچھی کیتی جائے، اوہناں دی تربیت اچھی کیتی جائے اور اوہناں نوں پازیٹو تھنکنگ، اچھی سوچ اوہناں نوں دسی جائے، اوہناں نوں اچھیاں گلاں دسیاں جان، چنگا راہ دسیا جائے، تاکہ جیہڑا اگلا پونگ اے، جیہڑی اگلی جنریشن آ رہی اے، اوہناں دے ذہن اچھے ہون۔